مدینے دا والی جیویں درد بندا مدینے دا والی ایویں درد کہیں گی تو ونڈائے نہیں جاندے جیویں درد بندا مدینے دا والی جیویں درد بندا مدینے دا والی ایویں درد کہیں گی تو ونڈائے نہیں جاندے اے اپنے تا اپنے نہیں اس در تو خالی اے اپنے تا اپنے نہیں اس در تو خالی قسم رب دی دشمن ہٹائے نہیں جاندے جیویں درد ونڈدا ٹھہر جا اچل دے فرشتے ٹھہر جا اچل دے فرشتے تو آلن دے بس میرے مصطفیٰ تو آلن دے بس میرے مصطفیٰ یہ جنہ دے سہنے میں انہاں نو دیساں اے ساہر کسے نو پڑھائے نہیں جاندے جنہیں درد ونڈدا اگر تو آگو سمجھ آتی پیو شیر سناواں آگو جا سبحان اللہ اے جنہ دے سانے میں انہاں نو دیساں شہرہ دے جن دے سانے میں ہو کو دیساں میں لاوار سے سانے چاہتے آیا اے جن دے سانے میں ہو کو دیساں او شیر قابل غور پڑھنا چاہنا دل دے کنے نہ سنو اللہ اپنے محبوب کو شانہ کتنے نہ دیتن شیر سنو آگو سبحان اللہ اے جبریل پوچھیا اے جبریل پوچھیا شبے وصل رب تو اے جبریل پوچھیا شبے وصل رب تو کیویں ون جگہ میٹھے مصطفیٰ کیویں ون جگہ کیویں ون جگہ کیویں ون جگہ میٹھے مصطفیٰ توجہ کیا رب نے تلیاں تے ون رکھ لبانو اے محبوب ساڈے کے جگائے نہیں جاندے جنہیں درد ونڈدا مدینے دا والی جنہیں درد ونڈدا مدینے دا والی ایویں درد کہیں گی تو ونڈائے نہیں جاندے جنہیں درد ونڈدا آوس ماڑے کو جنہیں درد ونڈدا مدینے دا والی ایویں درد کہیں تو ونڈائے نہیں جاندے گھوٹ مٹھن دا گھوٹ خواجہ غلام فرید جی فرمیندے او میں دساں محبوب دے نال محبت کیویں کرنی پوندی ہے تے جڑا محبوب دے نال محبت پکی تھی ونجے ول آدن آواز ساڈے کول یار سپاہیڑا 1 لاکھ دینی 2 لاکھ دیساں ایک واری تا بول یار سپاہیڑا اور جنا عشق مکمل تھے ول فرمیندن خلقت کو جیندی گول ہے او خلقت میں فرید کو لاوے میں رستہ دکھے نا انہیں در بدر نہ مدی راوے کہ مرشد کامل ہوئے تے بندہ رلدا بھی کہنی مزے دی گال ہے مرشد کامل ہوئے بندہ نہیں رلدا آؤ کوٹ مٹھن دے گھوٹ دی محبت سنو آگو سبحان اللہ سینے دا دور لا گیا آگو سبحان اللہ آبس مادے کول یار سپاہیڑا آبس مادے کول نعرہ تکبیر نعرہ رسالت
نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت اور استاد محترم قبلہ استاد محمد اقبال اکرام صاحب اور حضرت علامہ مولانا قبلہ قاری محمد اسماعیل سعیدی صاحب، اللہ پاک علماء دا سایہ سر سرن دے تادر قیام اور دائم رکھے۔ میں اپنی حاضری اختصار دی طرح پڑھنے والے مہمان ڈھیر ہیں، جی میں کو حکم تھی میں ہوں ملے حضرت حاضری مکمل کر دیتا ہوں، پریشان نہیں تھی منا حضور اجازت ہے۔ او گھوٹ میٹھا میں گھوٹ دی طرف جلدے ہیں